لیا دے، بسکٹ لیا دے۔ جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب خیریت نال ہون گے۔ جناب اج حاضر ہوئے آں جی رنگ پور، ٹھیک آ، ایہہ جوانہ بنگلہ، جوانہ بنگلہ ضلع مظفر گڑھ، ٹھیک اے۔ اللہ دتہ بھائی دے کول تہانوں اوہناں دا شوق چیک کراؤن لگے آں۔ ایس ٹائم اوہناں دے کول دو میل گلٹیر دے تے اک فیمیل آ، ٹھیک اے۔ اک کوہاٹی آ، تھوڑی اچی ہائٹ والا آ، تے اک ولایتی اوہناں دے کول پیدائشی لنڈا، اوہ وی تہانوں چیک کراؤنے آں۔ اس توں پہلے ڈاگز تہانوں چیک کروائیے۔ جیہڑے وی اک دوست چینل تے نویں نیں، اوہ چینل نوں سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک کر دیو تے کمنٹ کر کے دسیو ویڈیو کیسی لگی۔ کمنٹ بھاویں ویڈیو دے اینڈ چ کر لئیو، ٹھیک اے۔ تے جیہڑے کوئی نویں دوست نیں، سب توں پہلے چینل سبسکرائب کر لو تے ون بائی ون تہانوں اوہناں دے ڈاگز چیک کراؤنے آں، ٹھیک اے۔ سب توں پہلے تہانوں اوہناں the white میل دکھانے آں جناب۔ ایہہ ایہناں نے ہن لیا وا۔ ایدھر کڈھیو ذرا، ایدھر کھلی تھاں تے لیائیو ذرا۔ ایہہ ایہناں نے ہن لیا جی، ٹھیک اے۔ اک نوں ایتھے رکھیو۔ ایہہ جی ماشاءاللہ میل اے ایہناں دے کول، اچھی ہائٹ آ سوہنی، لال ناساں کھڑیاں کناں دے وچ، لال تے کالیاں مکس ناساں نیں۔ ایہہ وی لنڈا جی، ٹھیک اے۔ تے بھائی نوں پچھدے آں کہ ایہہ ایہناں نوں لنڈے ڈاگز ویسے پسند آ، کی وجہ ہیگی جیہڑی ایہناں کول دو میل نیں، دونوں ہی لنڈے نیں۔ اچھا میل آ، ہائٹ بڑی پرفیکٹ آ، سوہنا وا نسل دے وچ، کن شن، نک وغیرہ، ٹھیک اے۔ ماشاءاللہ ہر پاسوں کتا جیہڑا ہیگا سوہنا وا۔ تے بھائی دے نال نال ملوانے آں تے ون بائی ون تہانوں ایہناں دے ڈاگ چیک کرانے آں جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اچھا اللہ دتہ بھائی، ایدھر نوں تھوڑا جیہا ذرا، لائٹ صحیح آوے، روشنی نظر صحیح آئے گی۔ ایہہ کی ایسی وجہ جے کہ اپنا تہاڈے کول دو میل آ، دونوں ہی لنڈے آ؟ بس ایہہ قدرتی لنڈے آ۔ قدرتی لنڈے۔ ویسے شوق وی ہے لنڈیاں دا۔ اچھا، نہیں، تہانوں شوق آ کہ اپنا ویسے دی نسل ویکھ کے، چنگے ویکھ کے لئے نیں؟ نہ، شوق وی ہے تے نسل وی ویکھ کے لئی دی آ، اچھی نسل وچ ہووے نا۔ تے کنی کو دیر ہو گئی آپاں نوں ڈاگ دا شوق کردیاں ہویاں؟ مینوں 15 سال ہو گئے۔ 15 سال۔ کیہڑی کیہڑی نسل دا شوق کیتا جی؟ میں تازی رکھے نیں۔ اچھا۔ ولایتی وی رکھے نیں تے کوہاٹی گلٹیر یا ولایتی، زیادہ میں ولایتی پسند کرنا۔ ولایتی چھوٹے جیہڑے۔ جی ہاں۔ گلٹیریے نیں، ہاں جی، میرے والا حساب ہی۔ جی، جی، ہاں۔ ایہہ تکھے وی لگدے نیں تے سوہنے وی لگدے نیں۔ ایدھر، ایدھر دیکھو۔ جنگ لگ چلی۔ اچھا، ایہہ مشکل نہیں ہوندا ہیگا دو میل اکٹھے رکھنا اک جگہ تے؟ بڑی مشکل آ، بس بنھ کے رکھی دے نیں۔ ہاں جی، اک وی کھل جائے تے دوئے نوں پھڑ لیا۔ اگر کدھرے دور کم شم جاواں تاں فیر اک کمرے چ رکھ دینے آں، اک کمرے چ بند کر دینے آں، دوسرا چھڈ دینے آں۔ یعنی بندہ نہ ہووے تے پچھے گھر دیاں نوں پریشانی نہ بنے۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ تے ایہہ کنی کنی عمر ہو گئی ایہدی؟ اپنا ایہہ جیہڑا میل آپاں ویڈیو چیک کرایا؟ 13، 13.5 مہینے ہو گئی آ۔ اچھا، پٹھا ہی ہلے۔ ہاں، اوہ 8-9 سالاں دا ہے۔ آپاں اوہ وی چیک کراؤنے آں ون بائی ون۔ تے شروع توں گلٹیر ہونا؟ ہاں۔ گلٹیر دے وچ اے کنا کو دیر ہو گیا کہ جیہڑا صرف گلٹیر ہی رکھے آ، اوہ چھڈ دتے باقی سارے؟ 15 سال ہو گئے، میں شروع توں گلٹیر دا شوق کیتا ہے۔ شوق کیتا ضرور نال۔ ہاں۔ تے شکار شکور کھیڈدے آ کہ رکھوالی واسطے؟ نہیں، زیادہ تاں نمائشی جانور وی رکھنے آں، بلڈ لائن which پورا ہووے جانور۔ ہاں، ہاں۔ تے کدی کدی کتے نال لڑا دینے آں۔ تے باقی شکار دا اتنا نارمل شوق ہے بھئی سیب وغیرہ ہو گئے۔ اپنے فصلاں فصلاں بچیاں رہن جیہڑیاں۔ اپنیاں فصلاں بچیاں رہن۔ یعنی رات چھڈ دتے جانور، راکھی وی کردے آ تے گدڑ شیر توں وی محفوظ رکھدے آ۔ جی، بالکل، بالکل۔ تے کی کہنا چاہندے او تسی گلٹیر نسل دے متعلق؟ کیسی نسل ہیگی اے اک؟ جی، بہت زبردست نسل ہے۔ گرمی سردی ولوں، خوراک ولوں کی کہندے تسی ایہدے متعلق؟ نہیں، اچھی نسل ہے، گرمی سردی تاں فیر مالک دے وس ہی ہوندی ہے۔ مگر ایہہ گرمی گھٹ لگدی ایہناں نوں، سردی تھوڑی زیادہ لگدی ہے۔ ہاں، نہیں، گرمی وی زیادہ لگدی ہے، سردی وی زیادہ لگدی ہے۔ مگر ایہہ نا، ایہہ پکھے شکھے نہ وی لاؤ، درخت دی چھاں تھلے بنھ دو، راضی رہندے آ۔ ہاں، اساں تاں درخت دی چھاں تھلے بنھے آں، بالکل دیہاتی علاقہ ہے۔ بالکل خوش رہندے آ۔ جی ہاں۔ تے کھانے چ زیادہ تہاڈے کول ایتھے علاقے چ کیہڑی چیز پسند کردے آ، کیہڑی چیز تسی اوہناں نوں پاؤندے آ؟ اسی تے اپنیاں گاواں مجھاں دا ددھ پلانے آں۔ ہاں، ہاں۔ تے روٹی شوٹی نال پانے آں۔ اچھا، ددھ تے روٹی پاؤندے آ۔ ہاں، ددھ تے۔ خوش رہندے اوہدے نال ہی؟ ہاں، خوش رہندے آ۔ کدی کدی گوشت پا دینے آں بس۔ اچھا، ایہہ روٹین دے نال ہی ددھ تے روٹی ایہناں نوں پاؤندے نیں، ماشاءاللہ فٹ رہندے نیں۔ زبردست۔ تے ایہہ کی ناں رکھیا جی ایہدا؟ اس دا ہیرا نام ہے۔ ہیرا، ہیرا۔ تے کنی دیر ہو گئی ہیرے نوں تہاڈے کول آیا ہن؟ ایہہ اج ہو گیا کوئی 10 اک دن ہویا۔ اچھا، نواں نواں ہی آیا ہلے۔ ٹھیک ہو گیا۔ 10 دن توں یعنی تسی مشکل دے وچ ہو کہ اک دوجے نال لڑ نہ پین۔ جی۔ ٹھیک ہے جی، ایہہ ایہناں دا ہیرا وا۔ نیکسٹ تہانوں دوسرا وی میل چیک کراؤندے آں، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ سوہنا میل آ، کمنٹ کر کے دسیو کیسا لگا جے۔ تے ایہہ رکھنا جے کہ دینا تسی ایہہ؟ ایہہ دے دینا۔ ہاں جی؟ ہاں، دے دینا۔ ٹھیک ہے۔ اچھا، تحفہ دینا بھائی۔ چلو اگلا چیک کراؤندے آں تسی ایہنوں۔ بھائی ہونی بڑے جیدار نیں۔ ایہنوں بنھ کے رکھو۔ ٹھیک ہے، تے باقی میں دوسرا چیک کرانا۔ تے ایہہ جی ساڈی کوکو، ٹھیک ہے۔ ایہہ اسی کوکو لے کے آئے سیگے ایس میل کولوں کراس کراؤن واسطے، ٹھیک ہے۔ ایتھے بھائی دے کول پہنچے سی تے ایہہ کوکو میٹ ہو گئی ہے جی دو دفعہ، ایتھے بیٹھی ہے۔ تے ہن تہانوں نیکسٹ ایہناں دا میل تے ایہناں دی اک آلریڈی اوہ فیمیل ہے۔ جی فرینڈز، تے ایہہ جیہڑی ایدھر، ایہہ ایہنوں ایدھر ای لے آؤ، ایدھر لے آؤ، اوتھے آ جاندے آں۔ پچھے پچھے کر لو ایدھر۔ تے ایہہ وی ایہناں دے کول جی فیمیل آ لاڈو، ٹھیک اے، ایہہ لاڈو۔ ایہہ جی بھائی دی فیس بک تے وی بڑے دوست ایہنوں لائک کردے آ لاڈو نوں، ایداں ای اے جی؟ لاڈو دیاں فوٹوآں دیکھیاں سیگیاں۔ ٹھیک اے، اک اچھی فیمیل ہیگی اے وی لاڈو، بڑی پیاری۔ لاڈو the height وی بڑی سوہنی اے، زبردست ہائٹ ہیگی اے۔ تے اوہ تے تھوڑا جیہا چھاں تے کرو ایہنوں ذرا، اوتھے رزلٹ صحیح نظر آئے گا۔ ٹھیک اے، ایتھے اک پاسے رکھو ذرا۔ لاڈو، لاڈو، لاڈو ہن نا اوہنوں کوکو نوں ویکھ کے نا تے لاڈو جیہڑی ہیگی اے جھگڑا کرن دے موڈ چ ہیگی اے۔ ماشاءاللہ سوہنی فیمیل آ۔ تے جی بھائی، تے ایہہ فیمیل اپنے کول کنی کو دیر توں آئی اے؟ ایہنوں تقریباً 8-9 مہینے ہو گئے نیں۔ 8-9 مہینے ہو گئے۔ تے کوئی بریڈ شریڈ وی کیتی ایہنے پہلے کہ نہیں؟ ہاں، ایہنے اک دفعہ بریڈ کیتی اے۔ ہاں، ایتھے آ، ایتھے ٹھیک اے۔ جی بھائی، تے ایس فیمیل نوں اپنے کول آیاں نوں کنا کو ٹائم ہو گیا؟ تقریباً 9-10 مہینے ہو گئے آ۔ 9-10 مہینے ہو گئے تہاڈے کول آیاں نوں؟ جی ہاں۔ تے ایہنے کوئی بریڈ شریڈ کیتی، کوئی بچے وغیرہ دتے تہاڈے کول؟ ہاں، اک دفعہ بریڈ کیتی آ۔ اک دفعہ بریڈ کیتی۔ تے کنے بچے دتے؟ چار بچے دتے ہن، پہلی دفعہ بریڈ کیتی اے۔ اچھا، پہلی دفعہ بریڈ کیتی۔ ہن دوسرا سوا سوئے گی؟ ہاں، دوسرا سوا۔ کنا ٹائم ہو گیا ایہنوں بچے دتیاں نوں ہن؟ ایہنوں ہو گیا کوئی 7 اک مہینے ہو گئے۔ 7 اک مہینے۔ دوبارہ نہیں آئی ہلے؟ نہیں، دوبارہ نہیں آئی اجے۔ صحیح، صحیح، اللہ خیر کرے۔ اوہ 7-8 مہینے دوبارہ لے جانے، چنگیاں تے کتیاں لینا ٹائم دسیا راتی۔ جی، جی۔ کہ لے جاندے نیں، مہر سوہنی فیمیل ہیگی اے۔ تے اللہ دتا بھائی، کی ایہنے دتے سی؟ کنے نر تے کنیاں مادیاں دتیاں؟ دو نر، دو مادیاں دتیاں۔ اچھا، واہ بھائی واہ، بڑے گن کے جوڑے بنائے نیں۔ جی۔ تے کیہڑے کتے توں کراس کرائی سی ایہہ؟ ایہہ اک لال کلر دا ولایتی گلڈیر کتا سی، اس توں کراس کرائی اے۔ اچھا، اپنے کتے نہیں سی کرائی؟ جی ہاں۔ صحیح، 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 ماشاءاللہ سوہنا۔ تے کتے the height برابر سی کہ چھوٹا سی ایہدے نالوں؟ اس دی برابر سی بس۔ برابر سی۔ ہاں۔ نہیں، نہیں، بہت اچھی فیمیل ہیگی اے، اللہ خیر کرے، اللہ نظر توں بچاوے۔ تے انشاءاللہ تعالیٰ لاڈو نیکسٹ وی بریڈ کرے گی تے بڑے اچھے بچے دے گی۔ نیکسٹ کی پلان آ ہن ایہدا؟ فیر اسے میل نال بچے لوو گے؟ نہیں، ایس اپنے لنڈے نال لواں گے۔ اپنے لنڈے نال؟ ہاں، لنڈے نال ای لواں گے۔ تے لنڈے دا کی ناں رکھیا جے؟ لنڈے دا ناں موتی رکھیا۔ موتی۔ چلو، اسیں تاں ناں گینگسٹر رکھیا سیگا۔ جی۔ تے فائنلی جناب عالی ہن تیسرا وی چلدے ایہناں دے کول۔ ایہنوں وی ڈائٹ اوہی ددھ روٹی پاؤندے ایہنوں؟ ہاں، ددھ روٹی پانے آں بس۔ تے سارے نر ہووے، مادی ہووے، اکو ای خوراک پانے آ؟ ہاں، اکو ای خوراک پانے آں۔ صحیح، صحیح۔ جی۔ نہیں، ماشاءاللہ نظر آؤندا جانوراں دیاں صحتاں وی ٹھیک اے، جانور راضی نیں۔ ٹھیک اے، حالانکہ ہن گرمی دا موسم آ رہیا وا تے گرمی دے وچ اللہ دتا بھائی جانور رکھنے مشکل نہیں ہو جاندے؟ ہاں، بڑی مشکل اے، بس درخت دی چھاویں چھوویں بنھ دینے آں۔ ہاں۔ تے باقی کوئی خوراک چ سپیشل چیز پاؤندے آ کہ ددھ روٹی؟ نہیں، نہیں، ایہہ ددھ روٹی پانے آں۔ ددھ کچا پاؤندے آ کہ ابلیا ہویا؟ ابلیا ہویا پانے آں۔ ابلیا ہویا پاؤندے آ؟ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ جی۔ تے چلو بابا جی، تہاڈا تیسرا وی فائنلی چیک کرائیے، جیہڑی مین چیز ہیگی آ، تہاڈا لنڈا دکھائیے۔ تسیں ایہنوں بنھو تے اوہنوں چیک کراؤندے آں، اوہنوں کھول کے لیاؤ ذرا فیر۔ ایہہ جا رہی اے جی لاڈو۔ ہاں جی، جس کی خاطر ہم آئے ہیں یہاں۔ لاڈو، او موتی ادھر آ۔ موتی۔ اوئے موتی، اوئے، بری بات۔ موتی، بری بات۔ بری بات، بری بات۔ موتی، بری بات۔ ایتھے ای صحیح نظر آؤندا، تیسری ویڈیو ایتھے ای بنانی آ آپاں۔ کھولو ایہنوں بابا جی ماڑا جیہا، ایتھے پچکار لو، ایتھے پچکار لو، بھاویں ایتھے کرن۔ جی، ایہہ جی اللہ دتا بھائی دے کول، ایتھے کھڑا رکھیو ایہنوں، بس ایتھے چھاں ٹھیک اے، صحیح نظر آ رہیا۔ تے ایہہ جی بھائی دے کول، ٹھیک اے، میل جیہڑا ولایتی، ٹھیک اے، بل ٹیریئر، ہیڈ ماشاءاللہ بہت بڑا پیارا ایہدا۔ تے اگریسو وی اے، موڈی وی اے تھوڑا جیہا نا، دل کرے تے کچھ نہیں کہندا، دل کرے تے غصہ وی کر جاندا ہیگا۔ ٹھیک اے، چھوٹی ہائٹ دے وچ آ، چھوٹا جیہا کتا آ، ٹھیک اے۔ اے موتی اوئے، موتی۔ تے جی ایہہ چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ جے بھائی دے کول موتی۔ ہیڈ شیڈ وی ماشاءاللہ تہاڈے سامنے ہر چیز ہیگی اے۔ ٹھیک اے، کن ایہدے کھڑے آ، مگر ایہنے ایس ٹائم نا اپنا اوہ ویڈیو شیڈیو بنان لگے کھڑے تے ایہنے کن پچھے کر لئے ہوئے آ۔ آہ دیکھو، بس مار آواز ذرا۔ موتی۔ اے موتی۔ کن کھڑے آ تے ویسے نا اوہ سڑ جاندا پچھے، ہن چکے جانے کن۔ ایدھر نوں کر سکدا۔ او پر کتا چھڈیں یار۔ کتا چھڈیں، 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 کتے نے ادھر آ جانا۔ ایہہ ویکھو ہن کن کیتا سیٹ ایہدا۔ ایہہ کھل گیا کتا جی۔ کتا چاہے توں سنگلی ادھروں کڈھ لے۔ تے ایہہ جی کتا ٹھیک اے، ہن ایتھے نے کن شن بالکل عین سدھے کیتے ہوئے آ۔ تے باقی کتھوں آیا، کی کوئی بلڈ لائن آ، بھائی کولوں پچھدے آں۔ ٹھیک اے، ساری گل بات تہانوں بھائی کول پچھ کے دسدے آں۔ تے جی اللہ دتا بھائی، فائنلی تہاڈا لاسٹ ڈاگ، ٹھیک اے، موتی۔ جی، جی۔ تے موتی کتھوں آیا تہاڈے کول؟ تسیں بچہ پالیا سی؟ اپنے علاقے چ لیا اے، تقریباً ایہنوں وی لئے نوں 9-10 مہینے ہو گئے آ۔ اچھا، اچھا۔ ہاں، تے پچھوں اوہ کہندے نیں جنہاں کولوں اساں لیا، اوہ کہندے سی نکا جیہا کتوری تے کتورا آیا سی سندھ چوں۔ اچھا، اچھا۔ ہاں، اسیں اوہدے متعلق نہیں جاندے، اسیں جیہڑا کجھ جاننے آں کہ اسیں تاں اپنے علاقے چ لیا۔ یعنی تسیں بچہ نہیں پالیا، تسیں ایس کنڈیشن چ ہن موجودہ، ایس کنڈیشن وچ بریڈنگ واسطے لیا۔ بریڈنگ واسطے لیا سی۔ اچھا، اچھا، بچے بُچے لین واسطے۔ تے ایہدے کوئی پہلے بچے ہوئے وی نیں تہاڈے کول آ کے، ایتھے آ کے؟ ہاں، کافی بچے ہوئے نیں۔ دیکھیا تسیں ایہدے بچے؟ تے جس طرح کہ ہن آہ وائٹ آ، اکھ ایہدی کالی آ، تے کس طرح دے بچے اگوں جیہڑے نیں زیادہ پیدا ہوندے ایہدے؟ اکثر بچے تاں ایہدے پوچھ توں لنڈے ہوندے نیں، جس طرح آپ اے۔ تے کسے بچے دا کن کالا ہوندا اے، کسے دی اکھ تے ہلکا داغ ہوندا اے، یا کسے دا بالکل جس طرح اس دا کن وی کالا اے، اکھ تے دھبا وی اے، تے اس طرح ہوندا اے۔ اچھا، تے مطلب کہ جس طرح آپ ایہدی ویکھو نا، ٹیل ہے نہیں گی ایہدی، آہ دیکھو دوستو، ایہہ بھائی نے گل سی، ایہدی پیدائشی ہے نہیں گی۔ تے اسے طرح بچیاں چ وی ایہدے اگے پوچھاں نہیں ہوندیاں؟ ہاں، پوچھاں نہیں ہوندیاں۔ اچھا، جیہڑی مادی پیٹ دی بالکل صاف ہووے، اوہ سارے بچے ای لنڈے دیندی اے، تے جیہڑی نہ وی صاف ہووے تے ادھے بچے لنڈے ہوندے نیں تے ادھے پوچھلاں والے۔ پوچھلاں والے ہوندے نیں۔ تے تہانوں ویسے زیادہ کیہڑے پسند ہوندے نیں؟ سانوں لنڈے وی پسند نیں تے پوچھلاں والے، دونوں پسند نیں۔ تے دونوں پسند نیں تہانوں؟ صحیح، صحیح، صحیح۔ جی۔ یعنی جے زیادہ ایہہ بچے جدوں اپنا ایہدے پیدا ہوندے آ، تے ایہہ کوئی لال یا کوئی کلر کوئی چینج وی دیکھیا تسیں ایہدا کہ صرف چٹے ای بچے دیندا اے؟ نہیں، چٹے وی دیندا اے، کوئی کوئی بچہ وچ کالا وی دے چھڈدا اے۔ اچھا، کوئی کالے چٹے وی دے دیندا ہیگا۔ یعنی ایہہ نہیں ہے، ولایتیاں دا تہانوں پتہ کئی کلر آ جاندے لگے تے ہن ساڈی کتی دے سوئے دے وچ چھینے نکل آؤن۔ ہاں، بالکل۔ تن چار مادیاں آ کے سوئیاں نیں تے اک مادی نے اک وچ کالا بچہ وی دتا اے۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ اوہ ہن پتہ نہیں ایہدی بلڈ لائن چ آ یا ماں دی بلڈ لائن چ آ۔ نہ، اوہ لنڈا سی پوچھل توں، تاں فیر اس دی بلڈ لائن چ ای اے۔ ہاں، فیمیل دی ٹیل ہیگی سیگی۔ ہاں، اوہدی ٹیل۔ صحیح، صحیح، صحیح۔ میں اک دیکھی سیگی ایہدی، اپنا خوشاب وی اک ویڈیو بنائی سیگی۔ اوہناں دے کول وی اپنا سیگا، فیمیل سیگی لنڈی، اوہ وی بچے لنڈے دیندی سیگی اگے۔ ایہہ براؤن کلر دی فیمیل سی اوہناں دے کول۔ تے ایہہ جی میل آ ماشاءاللہ سوہنا۔ تے ویسے ایہہ کسے گیم تے لگا ہویا وا، فائٹ تے، رچھ تے، سیہ تے، شکار تے؟ نہیں، سیہ دا شکار وی بڑا زبردست کردا اے تے باقی فائٹ وی کردا اے۔ مگر رچھ رُچھ تے لایا نہیں کسے نے؟ نہ، اساں نہیں لایا۔ ہاں، جداں تسیں تے رکھیا، اوہناں نے شوقیہ رکھیا ہویا سی۔ ہاں، اوہناں نے شوقیہ رکھیا ہویا سی، اوہناں نوں پتہ وی کوئی نہیں سی کیہڑی نسل اے۔ ہاں، ہاں۔ نہیں، نہیں، صحیح اے، زبردست آ جی، ماشاءاللہ، سوہنا میل آ۔ تے راکھی دے حق دے وچ کیسا آ؟ سکیورٹی وی بڑی کردا اے۔ ہے نا؟ آہ دیکھ نا، ویڈیو بنا رہیا سی میں پہلے، دوستاں نے ویکھیا ہونا تے چنگا بھلا مینوں ویکھ کے نا اک ہو رہیا سیگا۔ تے ایہدی ہن گل کریے فائنلی آپاں ایہدی عمر دی، تے کنی ایج ہو چکی اے ایہدی اس ٹائم؟ ایہدی 9 سال ایج ہو چکی اے۔ 9 سال ایج؟ کنفرم اے تہانوں؟ جی ہاں، کنفرم۔ مالکاں نے دسیا جنہاں کول لیا؟ ساڈے اپنے علاقے چ ای، اسیں آپ ای خود دیکھدے رہے آں۔ اچھا۔ ہاں۔ یعنی تسیں پہلے وی ایہنوں جاندے سی، لین توں پہلے وی؟ صحیح، صحیح، صحیح۔ یعنی 8-9 سال جیہڑی کنفرم ایہدی عمر ہو چکی ماشاءاللہ۔ جی، جی۔ تے ویسے تہاڈے اندازے مطابق گلٹیر نسل دی عمر کنی کو ہوندی اے؟ ایہہ تاں کنفرم نہیں اے، کافی کتے تکے نیں۔ مالک نال بڈھے ہون دے۔ ہاں، مالک، اگر خوراک اچھی ہووے یا تیاری اچھی ہووے تاں فیر نہیں بڈھے ہوندے جانور۔ بالکل، میں 15-16 سال دی تاں قاری صاحب دی فیمیل ویکھی سی روٹس جیہڑی۔ میں ساڈے اپنے علاقے چ ای اک جیہڑا اسیں لال مادی تے کتا کراس کرایا سی، اوہ وی 15 سال دا سی۔ 15 سال دا۔ بچے دتے اوہنے؟ ہاں، بچے دتے سی۔ زبردست۔ ہاں۔ یعنی ایہہ اپنا پاکستانی نسلاں نیں تے برداشت وی آ، عمر وی آ، ماحول وی صحیح برداشت کردے نیں۔ بالکل۔ تے اللہ دتا بھائی، تہاڈے کول جناب اینی دوروں حاضر ہوئے آں، ٹھیک اے، اس میل کول اسیں فیمیل کراس کران واسطے، بہت شکریہ تہاڈا۔ جی، جی۔ تے دوسری گل ایہہ اے کہ نویں دوست، شوقین دوست جیہڑے کوئی گلٹیر نوں رکھنا چاہندے، اوہناں واسطے کوئی میسج، کوئی پیغام، کی کہنا چاہندے او کہ کیسی نسل آ، رکھن یا نہ رکھن؟ جی، ولایتی گلٹیر اچھی نسل اے، بہت اچھی نسل اے۔ میں تاں ایہہ کہنا کہ ولایتی وی ہوون، اچھے کتے ہوون، بلڈ لائن وچ پورے ہوون، خوبصورتی وچ وی ہوون۔ ایہہ کلی نہیں اے کہ کلی خوبصورتی ہووے، نال بلڈ لائن وچ ای کتا زبردست ہووے، نسل پچھوں اچھی ہووے۔ اسے طرح ای اے۔ ہاں۔ تاکہ پتہ ہووے تسیں کی رکھ رہے او، کل تسیں لڑانا، شوق کرنا، شکار کرنا، جو وی کرنا تہاڈا، بالکل، بہتر ہووے۔ کسے وی بندہ میدان لے کے جاوے تاں فیر اوتھے سٹ نہ ہووے۔ ہاں، ظاہری گل اے، محنت کرنی، تیاری کرنی، خرچہ وی ہوندا، ٹائم وی لگدا، ہر چیز ہوندی، بالکل جی۔ تے ٹھیک اے دوستو ویرو، اجازت دیو۔ امید اے کہ بھائی دے تہانوں ڈاگز اچھے لگے ہون گے۔ جناب رنگ پور دے وچ جوانا بنگلے دے قریب بھائی دی رہائش ہیگی اے۔ تے ٹھیک اے، اللہ دتا بھائی دے کول جناب اس ٹائم تن ڈاگز نیں۔ I hope کہ تسیں ساڈی ویڈیو نوں انجوائے کیتا ہوئے گا، لائک کیتا ہوئے گا۔ لائک کیتا تے چینل سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹس کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے۔ اسے نال ای اپنے ویر نوں اجازت دیو، ملدے آں نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔